السلام علیکم ویورز، کیا حال ہے؟ امید کرنا ٹھیک ہو. سو اللہ پاک تو کو خوش رکھے، آباد رکھے، چھات رکھے. تو سمجھے دے پہ وکاس فلوگ شروع کرنے آئی دی ویڈیو شروع کرنے تو پہلے چینل کو سبسکرائب کرے سوچا، بیل دے آئیکن کو بے سوچا تاکہ آنے والا ویڈیو دا نوٹیفیکیشن تھوڑے تک براہ راست پہنچتا رہے مجھے. جی دوستو، اساں اج موجود اسے اپنے گاؤں دے وچ، اپنے گاؤں دی خوبصورتی دے مناظر تواڈے نال شیئر کرے سو. جیسا تو کو بالکل لائیو دکھے سو. جی دوستو، تساں دیکھ سکدے وے کتنے خوبصورت مناظر نظر آندے پے اس تو کو. ماشاء اللہ. جی دوستو، شہر دی خوبصورتی اپنی جگہ، لیکن گاؤں دا ماحول بھی قدرت دا ایک کرشمہ ہے. دیکھ سکدے وے تساں پودے بالکل کیویں لہلہاندے پن. اللہ تعالیٰ دی قدرت ہے بالکل اتنے خوبصورت مناظر ہیں دوستو. یہ پالک دی پیداوار ہے، دیکھ سکدے وے تساں. جی دوستو، گاؤں دے وچ سرسبز شاداب فصلاں، تازہ ہوا، خوبصورت مناظر بالکل اللہ پاک دی قدرت ہے. انہاں تے اللہ پاک دا جتنا بھی شکریہ ادا کیتا مجھے کم ہے. جی دوستو، بالکل تساں دیکھ سکدے وے لائیو مناظر. جی دوستو، اساں پہنچ گئے ہیں ڈیرے تے میں تو کو اپنے جانور دکھیندا پیاں. اگر تو کو اج دی ویڈیو پسند آوے تو لائک کرے سو، شیئر کرے سو، چینل کو سبسکرائب کرے سوچا، بیل دے آئیکن کو دبے سوچا. ملدے ہیں والا اگلے ولاگ وچ. اتنی دیر تساں اپنا ڈیک سارا رکھ سو خیال. اللہ حافظ.